کل بودو گانے مجھے کہا تلوار گئی ہے میری اپنی. السلام علیکم، کیا حال ہے دوستو؟ طبیعت سے ٹھیک ہے، امید کرنا سارے دوست خیر خرید نال سن. میں اپنا تھوڑا محمد واسق تے تساں دے پو یوٹیوب چینل ویر واسق آفیشل. دوستو اج دی ویڈیو بہت ہی مزیدار تھی ہونے والی ہے. کیویں اساں اج دوست سنگت ساتھ سارے ویندے پن دریا تے دریا تے وان کے تو ماحول لکھے سوں کو مچھی دا شکار وغیرہ یا دھاوان دا پروگرام جو اپڈیٹ بھی اسی تو نال شیئر کرے سراندے تے جائیں حالتیں سارے چینل کو سبسکرائب نہیں کیتا تے جلدی سبسکرائب کر گنے تے نال گھنٹی دے بٹن کو پٹ کے بلا کرے نا گھنٹی دے بٹن کو پریس کر کے آل تے کلک کرے تاکہ ساری ہر آون والی ویڈیو تھوڑے نال درگدی آوے. فائنلی دوستو تیاری تھی یہ گودے کو چاہتے سے ہوں میں دریا تے جرا اپڈیٹ بھی اسی تو نال شیئر کرے سو انشاءاللہ ساری ویڈیو نال جڑے رہنے مزہ اسی کو. فائنلی دوستو سب پہنچ گئے ہیں دریا تے تو کوئی منظر دکھے ہیں سارے سنگت ساتھ گودے سارے کٹھے گودا اساں پہنچ گئے ہیں دریا تے. دے پاؤ تساں پانی ہے صحیح لیکن شہر والے واسطے تو زیادہ ہو سی سارے دیہاتے کی تو گشے گا شہر والے دی تو بڈھے پن پاسے بندہ کھڑے دیکھے موٹر سائیکل دھوندا کتا نال سے رکھوالی کیتے گودا کھڑی موٹر سائیکل دھوندا. فائنلی دوستو دریا شرگا جھاگاون دے بعد موٹر سائیکلیں کو ذلیل کرن دے بعد خود ذلیل تھیون دے بعد گودے دے آرڈر تے آئے ہیں امب تھوک کھوے سا اتھا امب دا سب کوئی پتہ کہاں جو موسم ختم تھی گیا. امب درخت چیک کرو سارے درخت امب وہی ڈکی کر دیا